لالے کول آہ بوٹ پئے آ۔ لالا، کنے دے آ؟ کنے دے؟ 20,000۔ اچھا، شوز چیک کرو۔ آہ دیکھو ذرا، ٹھیک آ، اوریجنل۔ چل، 2100 لے لا۔ 100 روپے کا کیا بات ہے یار؟ 100 کا کیا بات ہے؟ 2200 لے لو۔ چل، 2200 لے لا، مکدی گل، چھڈ دے۔ 2800 روپے۔ Air force one, air force one, Nike, Jordan. اوہ مینوں اودھر دے پنجاب دا سمجھن ڈیا آ، بولی دے ایکسنٹ توں۔ ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے تے ویلکم تہاڈا نویں ولاگ دے وچ۔ تے کمنٹ آ رہیا سی کہ بھائی ہولی بولیا کرو، پنجابی سلو بولیا کرو، تے میں ہن ہولی ہولی بولوں گا۔ ایکچولی مینوں عادت آ تھوڑا جیہا تیز بولن دی، تاں کر کے۔ خیر، اج دا ولاگ کردے آپاں شروع۔ تے آپاں جا رہے آں لاہور دے بازار، تے بازار ایسا جتھے بڑیاں مہنگیاں شیواں سستے بھاء ملدیاں۔ اوس بازار جانا تے اوہدے آسے پاسے سراؤنڈنگ اوہدے جیہڑا وی اندرون لاہور آ یا اوہدے سراؤنڈنگ جیہڑا وی بازار آ اندرون لاہور دے وچ، تہانوں اوہ وی آپاں وزٹ کراؤنا اج۔ سو اج آپاں ویکھدے آں لاہور دے رنگ۔ آ جاؤ۔ اوکے۔ 200-200۔ 200-200، 200-200، 200-200۔ ساما ساڈے اگے اگے تے اسیں ساما دے پچھے پچھے تے ایہدے لگے ہیڈ فون۔ مینوں لگدا ایہہ نہیں مڑدا لیاں بناں۔ ہیں اوئے، لے کے مڑنا۔ اوہ لالا پچھان لیا ای۔ لالے کول آہ بوٹ پئے آ۔ لالا، کنے دے آ؟ کنے دے؟ 20,000۔ 20,000؟ ہاں، جارڈن۔ اچھا، جارڈن۔ کیہڑے؟ جارڈن۔ جارڈن؟ ہاں۔ لے جے بیڑا تیرا۔ ایہہ جارڈن 20,000 دے۔ میں بولا چاچا تیرا۔ یہ سستا ہے، ہم مذاق کر رہے ہیں۔ مذاق کر رہے ہیں؟ اسیں لینا ہی نہیں۔ کنے دے آ؟ 3000 کا، 3000۔ 3000؟ معافی دے دے لالا، ویکھ لیا وا۔ ایہہ جے 3000 دے آ تے سانوں فیر مار دے۔ نواں۔ آپ ہی ریٹ بنائی جاندا اے، جیویں شو روم ہوندا ایہدا۔ ہاں انکل، بڑے گاہک ہے۔ کیسے، کیا کہتے ہیں؟ ٹک ٹاک سے بڑے؟ ٹک ٹاک میں ویڈیو دیکھا ہے اس نے۔ اچھا، واہ۔ بڑے لوگ آئے، کہتے ہیں 1500، 2000، 3000 کے، 10-10 ہزار والا جوڑے۔ ایہہ وی اے تیرا۔ ساما تے نہیں مڑدا، میں حساب لایا اج، لے کے مڑے گا ایتھوں۔ ایکچولی نا، ایتھے اک تاں سستی چیز آ، دوجی مضبوط ہوندی آ۔ مطلب ودھیا جیہڑے کمپنی دے وچوں آپاں لے لئی دے نا 4000 دے بوٹ، 5000 دے، اوہ توں 100 گنا چنگے آ۔ ٹھیک آ، میں ایتھوں شوز لے کے گیا سی، سچی دساں تاں کھیڈن واسطے، مطلب اسیں والی بال کھیڈدے آں تاں فلیٹ بوٹ مینوں، میں پہلے سروس تے لئے تاں اوہ بالکل ہی خراب ہو گئے جاندے ہی، تے پیر وجدے ٹھپ ٹھپ۔ میں ایتھوں لے گیا تاں نظارہ کرا تا، اوہ ہلے وی چلن ڈئے آ۔ ہن ساڈا نوکر پٹھیاں چ پاؤندا، یقین من۔ لو جی، ساما نے شوز پسند کر لئے۔ ساما وکھائیں۔ گڈ آ، ودھیا۔ کنے دے؟ 2500 کا۔ Final, final? Final, final تمہارے لیے 1500 ہوگا فائنل۔ آ دے دے بئی۔ تہانوں میں دسیا سی نا آؤندے ہی، تہانوں آؤندے میں کہہ تا سی، اینا، اینا، ایں۔ 1500 روپے صحیح ہے بس، اور لیس نہیں کرو، یہ نواں پیس ہے صاف ستھرا۔ 1500، ہن کنے کہیا توں؟ میں 800 کہیا۔ اک نوٹ دے دے، اک نوٹ دے دے، اک نوٹ لے لا۔ نہیں، 800، 800 یار۔ اوکے۔ وہ کتنے میں؟ 800 ہی۔ میں تاں ایویں بہتے لا تے آ۔ لو جی، سارا لیڈیز، لیڈیز مال۔ گلابی گلابی کڑیاں دی جان کڈھن والے شوز۔ اچھا، آہ جیہڑے شوز اے نا، آہ سارے نویں آ، مطلب بالکل نویں، لیکن ایہناں نے نا لائے ہوئے آ جیویں جیہڑے پاکستان دے وچ بندے آ، میڈ ان پاکستان، ایہہ اوہ شوز نیں سارے، مطلب ایہہ یوز ہوئے نہیں ہیگے۔ اک تاں ساما غائب ہو جاندا، مینوں بار بار اوہنوں لبھنا پیندا۔ ہن آہ کھڑوتا آ کے، نہیں ہٹے گا اج۔ ہن توں نہیں ہٹنا۔ ایہہ کنے کو لینے آ؟ چلیے۔ اچھا، ایہدا میں حساب لایا وا، یونیورسٹی واسطے ایہنے لینے آ نویں، تاں جیہڑے ہم کو نہیں لینا چاہیے۔ نہ، نہیں لینا، نہ، نہیں لینا۔ یونیورسٹی واسطے لینے آ نویں، تاں بھجن نوں، کھیڈن نوں لے لینے آ ایتھوں، ایہہ ٹٹدے نہیں گے۔ لالا کہندا مینوں کیمرے چ نہیں لینا۔ ٹھیک اے لالا، نہیں لینا۔ لو جی، کھیڈن واسطے اک ہور شوز دیکھے آ، فلیٹ بوٹ آ۔ آہ چیک کرو ذرا، بڑا ہی ودھیا ہے نا۔ اچھا یار ودھیا، نہیں تہاڈا نہیں بن رہیا ویڈیو۔ ایہہ شوز دکھایو ذرا۔ اچھا، ایہہ شوز چیک کرو، آہ دیکھو ذرا، ٹھیک آ، اوریجنل۔ تاں ایہدا لالا منگن ڈیا۔ لالا کنے؟ لالا تجھے دکھا ہی نہیں رہا، لالا ڈرن ہی بہت ڈیا۔ اچھا لالا بتاؤ، یہ کتنے کا ہے؟ یہ 2000 کے۔ یہ 2000۔ لالا نہ کر۔ ایہدا آپاں لینا وا، کنے دا لینے آ دوویں؟ کہہ تے دوواں دے۔ لالا کہتا ہے کہ 2016 میں نا، 2016 دے وچ بنائی کسے نے ویڈیو۔ کہندا پھر اس میرے دوستوں نے دیکھا، وہ کابل میں بھی دیکھا، دبئی میں بھی دیکھا۔ تاں ہن لالے نے نا، اچھا لالا ڈردا کڑیاں ویڈیو توں۔ اچھا نہیں بناؤنا، ریٹ مک۔ ہائے میں ٹھر ونجاں لالا تیرے سنگن توں، شرماؤن توں۔ لالا ہسدا وی اے۔ اچھا دس یار کنے، مکو، ایتھے ساریاں نوں لگا ہویا وا، ولی ولی لگی آ بئی کنے دے لیندے آ۔ شاپر میں ڈال دے گے۔ ایک بات بولو۔ ایک بات بولو، مناسب بات۔ مناسب بات بولو۔ نہیں، دو کم ہے، یقین کرو کم ہے، قسم سے۔ چل، 2100 لے لا۔ او، 100 روپے کا کیا بات ہے یار؟ 100 کا کیا بات ہے؟ 2200 لے لو۔ چل، 2200 لے لا، مکدی گل، چھڈ دے۔ چل، چل، 2800 روپے کے۔ اچھا، اسیں ایدھروں گھٹائے، اودھروں 2800 کر گیا۔ 2800 روپے کے لو۔ 2200 لالا، 2200۔ 2800 روپے۔ 2200، بائی، سارا جہان ویکھدا، ہور وی آؤن گے۔ ہاں، قسمیں، ایہہ تیرے ایداں پیسے پورے ہونے ولاگ چ ساڈے چوں۔ ہور بندے نے آنا۔ اس میں تم بھی پیسہ کمانا ہے نا۔ او میں پیسہ چھکو کمانا۔ سلمان خان۔ سلمان خان نہیں، عمران خان۔ اچھا، ہن دسو۔ اچھا۔ سودا بنا رہیا، کہندا میری سودا میرا ریڑھی اوہی۔ ہاں۔ تے میں تیرا دونوں دا سودا بنا رہیا۔ تسی کنا کہندے ہو بھائی نا؟ ما والله واره تقریباً 3600 روپے۔ او نہیں، 3600 نہیں، 2500 دی گل ہوئی ہن۔ 25، 2500۔ 2500 آ تے ساڈا 2200 آ۔ تسی کتنا پیسے کہندے ہو بھائی؟ 2200، ایہہ کہندا 2500۔ اچھا جی، تو ہن تسی دونوں انج کرو نا، 350 روپیہ ڈن کر دے، اوکے کر۔ ہاں وی سامیا۔ چلو جی، ڈیل۔ ڈن ہو گیا، ڈیل ہو گئی۔ سٹینگ منگواؤ بھائی نا۔ تسی منگواؤ نا۔ او بھائی، پراپرٹی تسی خرید لی تے سٹینگ اسی منگوا دئیے تہانوں۔ نائس۔ ادھر ہمیں لالا مل گیا، کہتا میرا بھی ولاگ بناؤ۔ ہاں لالا، اب بولو، کیا ہے یہ تمہارا ہی؟ ہاں، یہ میرا ہے۔ تمہارا ہے؟ ہاں ہو۔ کتنے کتنے کا ہے؟ یہ 1000، 1200، 1400 اس والا۔ تھلے نوں وی آ جا، تھلے نوں وی آ جا تھوڑا جیہا۔ تھلے نہیں ہے۔ کیوں تھلے نہیں ہے؟ اونا تیرے کول وی اونا ساہ لے۔ ایتھے تاں لیول ہور۔ ٹھیک ہو؟ ٹھیک ہے، شکر الحمدللہ۔ کیسے؟ ودھیا۔ ٹھیک ہے۔ کیہڑی جگہ توں؟ باجوڑ ایجنسی۔ ہاں جی؟ باجوڑ ایجنسی۔ ضلع، ایجنسی نہیں۔ باجوڑ ضلع ہے۔ اچھا، کابل میں ہے؟ کابل نہیں ہے، باجوڑ ادھر پاکستان میں ہے۔ پاکستان میں۔ یار، مجھے نہیں پتا، مجھے نہیں پتا۔ وہ کے پی کے سے، کے پی کے سے، کے پی کے کی ہے۔ اچھا، کے پی کے میں ہے، اوکے۔ ماشاءاللہ، لالا۔ نہیں، میں کہیا ہو سکدا یار کابل دے ہون پٹھان جیہڑے زیادہ تر پاکستان چ آ۔ یہ سارا کاروبار نہیں ہے، یہ سارا پٹھانوں کا ہے۔ اوہ تاں مینوں پتا ہے۔ کیا کہے لالا؟ لاہور چ پٹھان ہی پٹھان ہوئے آ۔ سانوں اک لالا جی مل گئے آ۔ تاں لالا پڑھدے آ film and T V media they student ہو؟ جی، جی۔ اچھا، ماشاءاللہ، لالا صاحب نے لائے ہوئے جی ریڑھی۔ ایہدے اُتے شوز نیں بچیاں دے، تاں کیہڑے کیہڑے آ؟ لیڈیز آ، بچیاں دے آ؟ جینٹس ہے، بچوں والا ہے اور لیڈیز۔ کنے کنے روپے دے آ؟ یہ ڈیلکس کمپنی کا مال ہے، چائنا۔ اچھا۔ 1200، 1000 والا مال، 800 والا، صرف 500 میں۔ اچھا۔ جی، جی۔ ایہہ سیل لگائی تسی؟ ہاں، پیو اے اور ایوا ہے، ایوا پلاسٹک اور پیو، پی وی سی، تینوں پلاسٹک ہے۔ اچھا۔ صرف 500 میں۔ ماشاءاللہ یار، نہیں لالا، بہت ودھیا لگا۔ اچھا، مزے دی گل تاں ایہہ آ کہ ایداں رینڈم ترے پھردے میڈیا دے بندے مل جانا، ایہہ وڈی گل آ۔ جی، جی۔ سو بہت ودھیا لگا مینوں، خوشی اس گل دی ہوئی کہ تسی اک تاں ماشاءاللہ کم اپنا ایہہ وی کر رہے ہو، تاں سیکنڈ تسی پڑھ وی رہے ہو یا میڈیا دا کم کر رہے ہو۔ ویسے مذاق اپنی جگہ، لیکن آپ کے لیے خوشی کی بات ہوگی، ورنہ میرے لیے غم کی بات ہے، کیونکہ ایک پڑھا لکھا بندہ اگر آپ کو ایک دوسری فیلڈ میں ملے تو یہ تو مجھے اچھا نہیں لگتا۔ کیوں؟ پاکستان کے حالات اس طرح ہوئے ہیں کہ ادھر کافی پڑھے لکھے، گریجویٹ بندے ہیں، جس نے سیکنڈ ایئر پڑھا ہے، ایف ایس سی کلیئر ہے۔ ادھر زیادہ تر کوئی کندھوں پہ کیا نام ہے، آگے نظر مار لے تو کوئی کندھوں پہ کیا نام ہے، بنینے بیچ رہے، کوئی کوٹے بیچ رہے، کوئی بیگ بیچ رہے۔ تو آج کل ملک کے حالات اس طرح ہوئے ہیں۔ میں اس پہ خوش، یہ خوشی کی بات نہیں ہے، غم کی بات ہے۔ مینوں صرف ایہہ چیز ودھیا لگی سی کہ اک محنتی بندہ ہے نا، میں محنت دے پوائنٹ آف ویو نال آپاں گل کر رہے ہاں۔ سو اوہ مینوں ودھیا لگا۔ تاں باقی ایہہ تاں رائٹ گل آ کہ تسیں کہہ رہے ہو کہ وہ تو بات ہم ہر بندے کو ہم کہتے ہیں کہ آپ جتنے بھی پڑھے لکھے ہو تو آپ ساتھ جو ہے نا محنت مزدوری کیا کرو۔ لیکن جب میں ملک سے کہ جتنے بھی ہماری کرسی پہ بیٹھے ہو، سب سے میرا گلہ شکوہ ہے۔ کیونکہ اگر مجھے اس میں 50,000 پرافٹ بھی ہے نا، اگر میری اپنی فیلڈ میں مجھے 25,000 پرافٹ بھی ہو، تب بھی میں اس میں خوش ہوں۔ کیونکہ کمفرٹیبل ہونا سی تسیں۔ ہاں، نہیں بھائی، بہت ودھیا لگا تہانوں مل کے، اللہ تہانوں خوش رکھے۔ تاں تہاڈا ایہہ آ وی، کہہ سکدے وی تہانوں تہاڈی فیلڈ دے وچ کم مل جاوے۔ اوکے بھا جی، بہت شکریہ جی۔ کنے دے؟ 500-500۔ ایتھے جداں جداں اگے ترے آؤنا، 500-500، 200-200، ایہہ 100-100۔ یہ 500-500 نہیں ہے۔ کنے آ؟ یہ کہہ رہے ہیں 500-500، جب بندہ لیتا ہے، پسند کر لیتا ہے، شاپر میں ڈال لیتے ہو، کہتے ہیں 700 روپے دے دو۔ اچھا، 700 دے دو، فیر۔ ہاں، کبھی کہتے ہیں 800 روپے دے دو۔ اوہ بندہ اوہدا دکھ سناؤن لگ گیا، کہندا ایتھے جدوں شاپر چ پا دیندے آ، فیر کہندا 700 دے دو ہن۔ لو جی، جیکٹاں وی آ گئیاں۔ جیکٹاں ایہہ جداں جداں ہن اسیں اندر آؤنا نا، ایہہ کم مہنگا ہوندا جانا۔ ڈرائر، ڈرائر ہی ڈرائر۔ اچھا، اوتھوں نکل کے اسیں آ گئے آں، ایتھے چیک کرو، بیگ ہی بیگ۔ تاں ایہہ بیگ سارے مطلب نویں پرائس تے وی تہانوں مل جان گے ایتھوں۔ تاں مطلب جیہڑا کہہ لو کہ آہ دیکھو ہن، آہ اوریجنل ایڈیڈاس دے، مطلب اوریجنل چیزاں وی مل جان گیاں ایتھوں تہانوں، تاں لوکل وی مل جان گیاں، ہے نا؟ تاں سستیاں، سیریسلی سستیاں۔ لاہور اسٹیشن۔ لاہور اسٹیشن۔ تاں بائی مل گیا سانوں۔ ہاں جی بائی، دسو ماڑا جیہا ہن کیہڑی جگہ توں آ؟ اسیں بھائی فیصل ٹاؤن توں آئے آں۔ لاہور دے آ؟ ہاں جی، لاہور توں ہی ہیگے آں، فیصل ٹاؤن توں آئے آں اسیں۔ اچھا، تے کی کرن آئے آ بھائی؟ بھائی، اسیں تے ایتھے وزٹ کرن آئے آں، کی حساب ہیگا، کی نہیں۔ مہنگائی ہے کہ سستی؟ او بڑی مہنگائی بھائی، میں تے کہندا لنڈے توں چنگا بندہ فیر ایمپوریم چل جائے، اوہ اک ہی ریٹ ہیگا ایہناں دا۔ اوتھے چل جاؤ، اوہ پرلے پاسے واہوا کہندے سستا دیندے آ۔ واہوا سستا اوتھے۔ ایتھے 200-200، 300-300، 400-400، تے پرے نوں جاؤ گے تاں اوتھے ودھیا۔ ایدھر نوں جتھے تسیں وڑے آ، ایہہ آہ جیہڑا پاسا وا، ایتھے تاں بہت مہنگائی آ۔ یار، ایتھے اینی مہنگائی ہے، جیہڑی شرٹ پہلے، اج توں 2 سال، 4 سال پہلے شرٹ 100 روپے دی سی، اوہ ہن شرٹ 600 روپے دی مل رہی ہے۔ کنے دی؟ 600 روپے دی شرٹ مل رہی اوہ۔ تاں بھا ڈالر ریٹ we ودھ گیا نا۔ ڈالر ریٹ we ودھ گیا، غریب بندہ کدھر جاوے؟ بھا کیمرہ ویکھ کے اک واری نا ہر بندہ، یقین منو ساڈے والے نا ایہہ حال ہویا ہویا وا۔ آ لا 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 لا، ہو گیا، ہو گیا، لا لا، ہو گیا، لا لا۔ آہ ویکھو، ساڈی قوم دا تے ایہہ حال ہی ہے۔ تسیں 2 منٹ کھلوتے ویڈیو بنا، تہاڈے انڈیا پنجاب دے وچ کوئی ایہنوں کجھ کہے گا؟ اوہ کہے گا، بھراوا بنا، جدوں مرضی کرو۔ صحیح گل آ۔ چلو آ گئے جی، آ گئے، آ گئے۔ ہاں، صحیح گل آ بھائی۔ بہت شکریہ بھاجی۔ اوہ مینوں اودھر دے پنجاب دا سمجھن ڈیا آ، بولی دے ایکسنٹ توں۔ اینے ایئر فورس ون جیہڑے نا نائکی دے، عام بازار چ نہیں تہانوں ملنا جنے ایتھوں ملی جاندے آ۔ جتھے ویکھو air force one, air force one, Nike, Jordan, مطلب کہ تباہی نہیں لائی پئی۔ لو جی، اک تہہ خانے چ آ گئے آں، جتھے لگے ہوئے آ کوٹ، جرسیاں، بیگ۔ آہ سکول کوٹ آ؟ ہاں جی، بچوں کے کوٹ ہے۔ ایہہ میرے خیال اوہ جیہڑیاں جیکٹاں پاؤن واسطے ہوندیاں، ایہہ جیہڑے پٹھان پاؤندے آ یا نارمل اپنا ویاہ والے سوٹ دے اتوں دی پا لئی دیاں، اوہی آ نا جی؟ اوہی آ۔ ایدھر ڈھیر لگے ایں کر کے سٹے۔ ہن کی ہویا؟ نہیں لبھا؟ نہیں لبھا؟ چلو جی باہر۔ ہن سوٹاں والے پاسے آؤنا آپاں۔ لو جی، ہن سوٹ ہی سوٹ ہے، پینٹاں ہی پینٹاں۔ چیک کرو رونق لاہور دی۔ ایہدا میں حساب لایا، ایہہ اج نا لٹ کے جاؤ گا۔ ایدھر وکھائیں ماڑا جیہا، پنٹرسٹ تے کڈھ کڈھ کے وکھاؤندا پیا وی ایداں دیاں چاہیدیاں۔ آیا کتھے آ؟ تے لانڈے آئے آ تے ایتھوں ایہی جو اوہ کول پیا اوہنے اوہی وکھاؤنا۔ لو جی، پینٹاں لا کے بیٹھا بائی، ڈریس پینٹاں ہیوی۔ یار، آہ کڈی سوہنی آ، قسمے۔ لو جی، چیک کر سکدے آ، ڈھگ دے ڈھگ لگے آ۔ آہ پینٹاں ساریاں، ایہہ برانڈڈ پینٹاں وا، نویاں نہیں ہیگیاں۔ ٹھیک آ یار، ٹراؤزر آ سردیاں نوں پاؤن واسطے۔ ہن ساڈی وی بس ہو گئی آ۔ ہاں جی، ایہہ کی آ؟ لو؟ واہ صدقے، ویکھدا نہیں ہن اینوں۔ ہن منہ وی اینوں کر لاؤ دکھا کے نا۔ سبسکرائب کرو۔ کی کرو؟ نہیں، دوبارہ ہن دسو ماڑا جیہا، کی نہیں، اوہ کرو؟ نہیں۔ بھائی دسو نا۔ یار، اوہ نہیں ہوندا۔ سبسکرائب۔ سبسکرائب۔ نالے بھا جی نے اینج انج کر کے۔ ہاں جی، تے آپاں آ گئے آں سستے بازاروں شیواں لے کے۔ ایس ٹائم آ گئے آپاں میٹرو سٹیشن تے، تے جوس پین، کیونکہ بوا ہو گئی سی بھائی، بس ہو گئی سی پیاس نال۔ تاں امید کردے آں تہانوں جیہڑا ولاگ آ ودھیا لگیا ہوؤگا، ہوپ فلی تسیں انجوائے کیتا ہونا، تہانوں پتا لگ گیا ہونا وی کنا سستا بازار آ۔ تاں ہن لگے آں اسیں جوس پین، تے جنہے جنہے پینا آپدا پی لو، باقی ساڈے ولوں اللہ حافظ۔